بسم اللہ۔ حضرت بابا فرید مسعود گنج شکر، اوہناں دی تہانوں زیارت کراواں گے تے فاتحہ پڑھاں گے انشاءاللہ۔ تے آؤ فیر۔ ایہہ جی اپنا دیپالپور روڈ ہے مین، ایتھوں لاہور ولوں وی آ رہیا ہے، ٹھیک ہے۔ دیپالپور اوکاڑہ، ایہہ اوکاڑہ توں تھلے اتردا ہے لنک روڈ، اگے دیپالپور آوے گا، فیر سدھا پاکپتن شریف۔ ایہہ پاکپتن توں 2.5 کلومیٹر تے اپنا مین دیپالپور روڈ تے ایہہ پنڈ ہے جی۔ پنڈ دا ناں ہے، ویکھ لو، چک نواب بلوچ، ڈیرہ ایس پی اختر خان بلوچ لکھیا۔ ساڈے پنڈ دے نمبردار نیں، بڑے عزیز رشتے دار نیں۔ ایہہ ساڈا سٹاپ ہے جی پنڈ دا، ماشاءاللہ۔ ایہہ اپنے کزن نیں زویب بھائی۔ ایہہ جی ساڈے پنڈ دا مدرسہ، بچے دینی تعلیم حاصل کردے نیں ماشاءاللہ۔ ایہہ ساڈے پنڈ دی جناب مدینہ جامع مسجد، ماشاءاللہ جی، تے بہت ہی پیاری مسجد ہے۔ اللہ دے سارے ہی گھر بڑے پیارے ہوندے نیں، بس جاون والے پیارے ہونے چاہیدے نیں اوتھے، نیک بندے۔ تے مسجد دا کم کار ہالی جاری ہے۔ تے ماشاءاللہ اندروں وی بڑی خوبصورت ہے، تہانوں دکھاندے، لیکن تالا لگیا ہویا، ٹائم ہو جائے انشاءاللہ ظہر دی نماز دے ٹائم، اس توں پہلے ہی کھل جاوے گا۔ تے تہانوں وکھا رہے ہاں پنڈ دیاں ہور مسجداں۔ تے ماشاءاللہ چار پنج مسجد نیں تے تہانوں وزٹ کرانے آں ساریاں دا۔ ایہہ جی، جیہنوں اسی پنڈ دی وڈی مسجد بلاندے آں، اس نام توں جانی جاندی اے۔ ماشاءاللہ بہت پیاری اے، اللہ دا گھر اے۔ ٹھیک اے۔ ایہنوں وی تالا لگیا ہویا۔ ماشاءاللہ اللہ دا گھر، ایہہ وی بہت پیارا اے۔ ایہہ جی ساڈے پنڈ دی لال مسجد، ماشاءاللہ جیہڑا اے نا حالی کم جاری اے ایندا، تے انشاءاللہ کدی مکمل ہو جاوے گی بہت جلد۔ ہاں جی مسیرو، فیر کیسا لگیا ساڈا پنڈ ایتھے؟ تے ساریاں نوں میاں والے بڑے پنڈ پیارے ہوندے نیں، سانوں وی میاں بڑا پیارا اے۔ تے بڑا سکون آ رہیا اے پنڈ۔ امید کرنے آں تہانوں پسند آیا ہوسی۔ تے ہن فیر اپنی تیاری ہو گئی جناب پاک پتن دی۔ آؤ فیر انشاءاللہ چلیے۔ چلو فیر ساڈے نال نال تسی وی۔ ایہہ جی میرے والد صاحب، تے اس دنیا تے اپنا پکا تے سچا دوست وی اے، سب کجھ اے۔ تے جدوں وی گھروں نکلی دا اے، ماں پیو دیاں دعاواں لے کے تے اک مطمئن ہو کے، بے دھڑک ہو کے جاوی تے جتھے مرضی جائیے۔ تے اللہ پاک ایہناں نوں صحت تندرستی دیوے، ایہناں دا سایہ ہمیشہ ساڈے سر تے سلامت رکھے۔ تے ٹھیک اے، فیر چلنے آں، سفر دی تیاری کرنے آں۔ تے ٹھیک اے جی۔ اچھا جی، رب راکھا، پنج تن پاک دے صدقے، خیر کرتے۔ لو جی، ایہدی لاری نوں کریے سٹارٹ۔ ایہہ تاں دھوڑ مٹی والی، پر کوئی نہیں، چلو گزارا کرسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، گڈی ہو گئی سٹارٹ۔ ہاں جی مسیرو، پنڈوں نکلدے آں، اپنے پنڈ دی سڑک اے تے چلنے آں فیر انشاءاللہ پاک پتن۔ اک اپنا بھرا اے اوتھے جناب کاشف نذیر، دوست بڑا اچھا اے، اوہ وی کھچکیا مچکیا ہویا اے۔ میں کہیا چلو اوہدا وی پتہ لے لینے آں، فیر اگے چلاں گے انشاءاللہ دربار تے۔ لو جی، ایہہ اپنا سٹاپ دیپالپور روڈ تے چک نواب بلوچ تے رئیس، ایہہ مین روڈ آ گیا۔ لو جی، ایتھوں صرف اور صرف 2.5 کلومیٹر دی دوری تے پاک پتن شہر آ جاندا اے۔ اوہ اپنا پنڈ رہ گیا جناب پچھے۔ ہاں جی مسیرو، پاک پتن انٹر ہوندیاں پہلا ایہہ سٹاپ آندا، ایہدا ناں اے جی راکھ پل۔ ایہدے نال اک وڈی راکھ پنڈ اے، اک اگے جا کے چھوٹی راکھ آندی، اوہدی وجہ توں ایہدا ناں سٹاپ دا رکھیا گیا راکھ پل۔ ایہہ لاہور ولوں آئیے، اوکاڑہ، دیپالپور، اس سائیڈ توں آئیے تے پاک پتن انٹر ہوندیاں پہلا ایہہ سٹاپ آندا اے۔ راہ کھول ہے، اڈا ایہنوں سددے نیں۔ ایہہ اگے جی پاک پتن دا بائی پاس شروع ہو جاندا ہے تے رستہ ایہہ وی انٹر ہو جاندا ہے پاک پتن دے اندر، لیکن اسی جتھے جانا ہے سانوں اگلا رستہ بیسٹ لگدا ہے۔ تن رستے نیں مین پاک پتن اس سائیڈ توں انٹر ہون دے، باقی بہاول نگر والی سائیڈ توں آئیے، منچن آباد والی سائیڈ توں، اوہ علیحدہ رستہ گنیا جاندا ہے۔ لو جی، پاک پتن شہر انٹر ہو گئے آں۔ ساڈے پنجاب دا اک چھوٹا جیہا شہر پاک پتن شریف۔ ایہہ جی پاک پتن دی بابا فرید پارک گنی جاندی ہے۔ ایس ایریے دا ناں ہے جی گرین ٹاؤن۔ ایہہ سوسائٹی ہے جی گرین ٹاؤن، اپنے سجے ہتھ پاک پتن دے۔ تے ایہہ سڑک جا رہی ہے، ایتھوں سامنے جناب DPO، DCO دفتر ہے جی۔ ایہہ آ گیا جی DCO ground, ہیلی پیڈ وغیرہ ایتھے آندے نیں۔ پاک پتن دا مین چوک، بختیار کاکی چوک تے گرین ٹاؤن چوک ایہنوں سدیا جاندا ہے۔ کچھ لوکاں نے ایہدی وجہ توں مور چوک وی رکھ دتا ہے۔ ہاں جی مسیر، پہنچے آں جی اسی ریلوے سٹیشن پاک پتن، ریلوے کالونی، اوہدے بھرا دے گھر۔ اوہ تہانوں دسیا کہ اوہ اچانک اک جنازے the time اوہنوں لیٹ دسیا گیا، فوتگی ہوئی سی 25 ایس پی، تے اوہ اوتھے چلا گیا۔ آ رہیا واپس، نال اک ہور اپنا بڑا چنگا متر، راؤ زین صاحب، اوہ وی آ رہے نیں۔ تے پہنچے آں ایتھے۔ ایتھے اپنے بیلی بھرا ہور وی آئے بیٹھے نیں، تہانوں دسیا ہے، محمد علی۔ آؤ فیر ٹکریے اوہناں نوں۔ ہاں جی، ایہہ جی ریلوے کالونی، ایہہ اپنے متر بھرا بیٹھے نیں، ٹھیک ہے، بڑی پرسکون جگہ ہے۔ ہاں جی مسیر، کی حال؟ ٹھیک ہے۔ بیٹھو۔ ایہہ وی اپنا مسیر ہے، بڑا چنگا بھرا ہے۔ ابا یار، اصل سجے ہتھ چ موبائل پھڑیا ہے تے سلام جیہا صحیح نہیں لیا جاندا۔ اس کر کے منہ نال ہی سلام بلا لو۔ السلام علیکم۔ ہاں جی۔ ایہہ اپنا بھائی ہے کاشف نذیر، اوہدے توں وڈا بھائی ہے بھائی آصف نذیر۔ بڑا اچھا، بڑا پیارا بھائی ہے اپنا، چنگا متر وی ہے، سارا کچھ ہی ہے۔ تے ہن اڈیک رہے آں نکے ویر نوں، بہنے آں جھٹ تے مارنے آں گپ شپ۔ تے آؤ فیر تسی وی ساڈے نال جھٹ اڈیکو، فیر انشاءاللہ چلاں گے دربار تے، تے تہانوں دربار دی زیارت کراواں گے انشاءاللہ۔ اوکے جی، اللہ حافظ۔ ہاں جی، انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں نیں تے بھرا اپنا آ رہیا ہے۔ آؤ جناب، کاشف خان بلوچ۔ ایہہ دوروں ہی بابا جی مسکرا رہیا ہے، ماشاءاللہ جی۔ بھرا دی طبیعت تاں واہوا لگدی پئی ہے۔ ہاں جی خان صاحب، سنا مسیرا، فٹ طبیعت تے؟ چلو، بڑی گل ہے۔ ایہہ جی اپنا متر، چنگا متر۔ بیٹھ، بیٹھ، لے آ، لے آ۔ خان صاحب، آؤ، بہو۔ ہاں جی بابا جی، ٹھیک ہو؟ بس دعاواں جی، کرم اللہ دا۔ یار، جنازے the phone آ گیا۔ ہاں جی، میں اگے آدھے بھراواں مسیراں نوں دسی بیٹھا بھئی بس اچانک بھائی نوں جانا پیا، نہیں تے پہلے بیٹھا اڈیکدا، رابطہ کر کے ہی آئے۔ ٹھیک ٹھاک۔ ایہہ میرا مسیر محمد علی تے عرف دلیا۔ ایہہ یار، ایہہ پیار نال بس ایویں نال شغل میلے تے ناں رکھے نیں تے بڑا چنگا بھرا ہے اپنا۔ بچپن دا ساتھی ہے، نکے ہوندے کھیڈدے آئے، پڑھدے آئے۔ ہن ماشاءاللہ ہک پوائنٹ ایہنے مار لیا، ویاہ اس بندے کرا لیا۔ ماشاءاللہ اللہ پاک نے پہلے بیٹا دتا ہے تے فیر اللہ نے رحمت کیتی ہے، بیٹی دتی ہے۔ بڑی گل ہے۔ بس ایہہ جیہڑا نا ایتھوں اگے ودھ گیا ہے، کوئی نہیں، مقابلہ کرساں اسی وی ایندا، اللہ خیر کرے۔ تے سناؤ بصیر، تسی؟ ٹھیک ٹھاک بس۔ آ دیاں طبیعتاں، صحتاں؟ ٹھیک ہے۔ اچھا۔ ہاں، نہیں، میں اگے والے بھراواں نوں دسی کھڑا، ویکھو نا۔ بھائی ساڈے دا جیہڑا نا چہرہ ہی دس رہیا۔ منہ نکا ہو گیا نا۔ نہیں، ہے تاں واہ واہ، پر چلو، من لینے وی۔ چلو، بڑی گل ہے۔ اچھا مسیرو، بھائی نے تے بڑی اپنا چھک تروا کیتا ہے، چاہ پاروں، روٹی پاروں، پر نا لیٹ ہوندی پئی ہے، ٹائم جیہڑا نا ہوندا پیا ہے کافی، تے واپس وی ہٹنا ہے۔ تے اک شوق وی پالیا ہویا ہے، بلی کتا رکھیا ہویا ہے، اوہنوں وی باہر پھرانا پھرونا ہوندا ہے، تے اس کر کے نا پہلے پہلے چھیتی نال دربار توں ہو لئیے۔ فیر جے ٹائم ہویا تے انشاءاللہ بھائی کول اسی ادھار کر لیا چاہ دا، فیر پیواں گے۔ تے ہن فیر چلنے آں آپاں دربار، آؤ فیر ساڈے نال۔ اچھا، لاری اپنی ایتھے ہی کھڑی کراں گے، کیونکہ اگے ہوندا رش، اوہدی وجہ توں جیہڑا ہے نا گڈی جاندی پھس تے مڑ ایویں نا پریشانی بندی۔ اس کر کے گڈی آپاں ایتھے کھلار دتی۔ تے ایہہ جناب، ایس سواری تے آپاں جاواں گے، موٹر سائیکل، بھائی ہوری نے نال، کزن کاشف بھائی۔ تے آؤ فیر آپاں انشاءاللہ اگلا سفر جاری کریے۔ ہاں جی ویرو، اسی پہنچے ہاں جی ایتھے خواجہ عزیز مکی دربار۔ پہلا سلام ایتھے کراں گے۔ ایہہ موٹر سائیکل پارکنگ لایا ہے، بھائی کولوں ٹوکن لیا ہے۔ کوئی رولا نہیں یار۔ کنے بھائی پیسے؟ لے بقایا دے۔ لے بھئی مسیرو، موٹر سائیکل لا دتی پارکنگ۔ پہلا سلام کرنے آں جی خواجہ عزیز مکی۔ خواجہ عزیز مکی دربار نوں جناب جاون والا رستہ ہے۔ ایتھے جناب جتیاں شتیاں لاہ لئیے، جتیاں وی سنجیاں، چھڈن دی واہ کوئی نہیں بھائی۔ ڈائریکٹ لگیاں جانیاں نیں۔ میں بے دھڑک ہو کے جنھے وی لے جانیاں نیں، کوئی نہیں اوہنے پچھنا۔ میں دے۔ تے بھائی، کنے پیسے نیں جتیاں دے؟ چار جوڑے سی، 80 روپے۔ خوش ہو۔ لو جی، 20 روپے جوڑے دے ہیگے جی۔ ٹھیک۔ ٹھیک ہے جی، مہربانی۔ اج دربار دی انٹری ماشاءاللہ، خواجہ عزیز مکی۔ ہاں جی بزرگو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں صحتاں؟ اللہ پاک تینوں خوش رکھے۔ ماشاءاللہ جی۔ کرنے تہانوں ساریاں نوں خوش۔ ماشاءاللہ جی، خواجہ عزیز مکی دربار، بڑی پرسکون دربار ہے۔ بابے دے ملنگ ہن جی، انہاں دی وجہ توں دربار صاف ستھرا رہندی۔ تے لیکن لوگ انہاں نوں اینا کریڈٹ نہیں دیندے، کیونکہ ایہہ عام جیہے گنے جاندے نیں، لیکن ہوندے نہیں ویسے۔ انہاں نوں عام گننا نہیں چاہیدا، کیونکہ جیہڑی صفائی ہے نا جی، اوہ چھوٹا بندہ ہی کردا ہوندا، دربار دی ہووے، کوئی وی ہووے۔ اوہدی وجہ توں ہر چیز صاف رہندی ہے، دربار وی صاف رہندی ہے۔ چاہے تسی کسی ریسٹورنٹ تے چلے جاؤ، پمپ تے، جتھے مرضی چلے جاؤ، چھوٹا بندہ جیہڑا چھوٹا طبقہ ہووے گا، اوہدی وجہ توں ایہہ صفائی رہندی ہوندی، کریڈٹ اوہنوں جانا چاہیدا، لیکن لوگ انہاں چیزاں نوں سمجھدے نہیں۔ آؤ تہانوں زیارت کرانے آں۔ سجنو، آپاں نوں ایتھے دربار تے اک بزرگ ملے نیں تے سنیا جاندا سی کہ پہلا سلام جیہڑا ہے نا خواجہ عزیز مکی دربار تے کرنا چاہیدا، لیکن سانوں اینا علم نہیں ہے کیوں کرنا چاہیدا ہے۔ اوہدی وضاحت سانوں بابا جی کراندے نیں۔ تے ہاں جی بابا جی۔ ایہہ جی حضور دائی حلیمہ سعدیہ دے بیٹے نیں، سینہ بہ سینہ علم ہے۔ اچھا۔ تاریخ تے نہیں پڑھے، میرے والد صاحب وی 55، 60 سال خادمی کر کے فوت ہوئے نیں، جھاڑو کرسن سی۔ ٹھیک ہے۔ ایہہ دائی حلیمہ سعدیہ دے بیٹے نیں، اک بعد دائی حلیمہ نیں کہ سجا حضور۔ ٹھیک ہے۔ اک ایہہ درجہ، فیر حضور دے پچھے سر قلم ہے جنگ عظیم دے وچ۔ سر مبارک علیحدہ ہو گیا سی تے دھڑ تفنگ جنگ لڑدا آ رہیا، دھڑ دفنان توں بعد تیسرے دن سر مبارک حضور دا ملیا۔ اوہ صحابی رسول اللہ لیاندا ہے، مزار کشائی کر کے نہیں رکھیا گیا، چھوٹی مزار سر مبارک دی تے وڈی دھڑ مبارک۔ ٹھیک ہے۔ اتنا اعزاز حاصل ہے۔ حضور بابا فرید 12 سال اتھاں جھاڑو مبارک دے کے، ایہہ تھوڑا جیہا اگے جاؤ گے چند قدم تے سجے ہتھ حضور دی گودڑی بابا فرید دی لکھی ہوئی ہے۔ اچھا۔ اتھوں تک سرکار ادھر کنڈ نہیں چمکدی۔ اتنا ادب احترام۔ بڑی گل ہے۔ تے اوتھے جا تے کروٹ بدلدے سن تے انہاں نے فرمایا کہ پہلا سلام ایتھے تے بعد وچ میرے کولوں حاضری وی منظور تے دعا خیر وی منظور۔ تے جیہڑا ادھر نہ آوے، میرے کول آوے تے ایویں۔ لو جی وسیرو، سانوں وی ہن سمجھ آ گئی ہے، لیکن اگے سندے رہندے آں، لیکن علم جیہڑی چیز دا تہانوں نہ ہووے، اوہ تسی اپنے طور تے نہیں بولنا چاہیدا، کیونکہ ایہہ چیزاں دا تہانوں پتہ ہونا لازمی ہے۔ اس کر کے اسی تہانوں دسیے، اس توں بہتر ساڈے بزرگ نیں، ماشاءاللہ کافی عرصہ ہو گیا نا۔ تسی بھائی بابے دی گل وی سن لئی ہے تے تہانوں پتہ لگ گیا ہونا کہ پہلا سلام خواجہ عزیز مکی کیوں کیتا جاندا ہے۔ آؤ ہن آپاں انشاءاللہ چلنے آں حضور بابا فرید گنج شکر، انہاں دے دربار تے زیارت کرنے آں، نال تہانوں وی کرانے آں۔ ٹھیک ہے۔ اللہ۔ لو جی ویرو، دربار حضرت بابا فرید مسعود گنج شکر دے، ایہہ باہر the view ہیگا جی چوک۔ ہاں جی مسیرو، پہنچ گئے آں دربار حضرت بابا فرید۔ پہلے تاں کراں گے وضو، ٹھیک ہے، اس توں بعد فیر اگے چلنے آں۔ ہاں جی مسیرو، وضو کر لیا ماشاءاللہ۔ دربار بابا فرید تے نماز the time ہو گیا، پہلے نماز، اس توں بعد فیر دوئے کم انشاءاللہ، فیر تہانوں زیارت کرانے آں۔ پہلے نماز ادا کر لئیے، ٹھیک ہے، فیر ملنے آں۔ ہاں جی مسیرو، ماشاءاللہ نماز پڑھ لئی ہے۔ نماز پڑھ کے وی اک آدھی ٹھاٹھ ہوندی ہے۔ تے کوشش کرو مسیرو، نماز قائم کرو۔ آپاں اگے وی جا منہ وکھاونا، اپنے کول کجھ ہونا چاہیدا ہے، فیر اگاں جا وکھائیے۔ ایتھے تاں ہن دارومدار چلدا ہی رہندا نظام سارا۔ تے آؤ تہانوں دربار دا وزٹ کرانے آں، زیارت کرانے آں، لیکن دربار دے اندر جیہڑا جانا ہے نا، اوہ انہاں نے باہر لکھ کے وی لایا، لیکن اوتھے کیمرہ نہیں چلاؤن دی کوشش کراں گے تہانوں وکھائیے۔ اندرلا ویو ہو سکدا تہانوں نہ وکھائیے، باقی باہر جیہڑا انشاءاللہ کوشش کراں گے۔ باہر وی سختی نال منع کردے نیں، کیمرہ نہیں چلاؤن۔ تے آؤ تہانوں دربار دا وزٹ کراں۔ ہاں جی مسیرو، امید کرنے تہانوں اج دا ولاگ اچھا لگا ہوسی۔ دربار دی زیارت وی کرائی ہے ماشاءاللہ۔ تے کوئی وی کسے قسم دی وی ساڈے کول کوئی مسٹیک ہوئی ہووے، کوئی وی تہانوں اچھی گل نہ لگی ہووے تے ویڈیو دے وچ کوئی ایسا ویسا آ جاندا، اوہدی بھائی دلی طور معذرت چاہنے آں۔ تے باقی دربار تے آ کے تھوڑا جیہا برا فیل ہوندا ہے تے اچھا تاں سانوں فیر لگدا ہی ہے۔ برا اس گل توں فیل ہوندا ہے کہ جیہڑیاں ساڈیاں بیبیاں بھیناں ہیگیاں نا، انہاں دے تے کردار اچھا نہیں ہوندا۔ کجھ تاں ماشاءاللہ بہت ہی اچھے طریقے نال آندیاں نیں، برقع، ہر چیز کور، لیکن کجھ فحش پھیلاندیاں نیں۔ انہاں دے بارے کہواں گے کہ بس اللہ تعالیٰ تہانوں ہدایت دیوے تے انہاں دے مرد حضرات نیں، اللہ تعالیٰ انہاں نوں وی ہدایت دیوے کہ انہاں نوں کور کرن۔ باقی انشاءاللہ ملاں گے دوبارہ اک نویں ولاگ دے نال۔ تے اسلام زندہ باد، پاکستان پائندہ باد۔ السلام علیکم۔